بسم اللہ الرحمن الرحیم قل للمؤمنین یغضوا من ابصارهم وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ ذَلِكَ أَزْكَىٰ لَهُمْ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا يَصْنَعُونَ اللہ پاک دی نظر وچوں کچھ بھی نہیں، اللہ پاک دی نظر وچوں کچھ بھی نہیں، باویں شکل و صورتوں چند ہووے تے کوٹی مل نہیں اس دا خدا اگے، باویں قارون نالو دولت مند ہووے تے کلیا علم پڑھیا، کلیا علم پڑھیا گل بندی نہیں، کلیا علم پڑھیا گل بندی نہیں، جے قرآن و حدیث دا نہ پابند ہووے۔ سامعین محترم، اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم، امام کائنات، امام المرسلین، سید الاولین والآخرین، خاتم النبیین جناب محمد الرسول اللہ، اتنا ماشاءاللہ مجمع اور کانفرنس دا نام ہے شہدائے اسلام کانفرنس، جس کانفرنس دا اے نام ہوئے اتھے تے جذبات ہی علیحدہ ہوندے نے، اتھے شعور ہی علیحدہ ہوندہ ہے، اتھے محبت ہی علیحدہ ہوندیاں نے، اتھے تے سامعین دے جذبات بہت بلند ہوندے نے، حوصلے بلند ہوندے نے۔ تسی ابتدا تے تھکے بیٹھے ہو، حضور پاک دا نام آئے تے ذرا پتہ لگے کہ نبی پاک دے نوکر دیوانے پروانے امتی بیٹھے نے، نام لواں حضور دا تے مسجد گونجا درود پاک نال، پتہ لگے درود پاک پڑھنے والے بیٹھے نے، میرے تیرے مرشد پاک جناب محمد اجے بھی ٹلے ہو تسی صلی اللہ علیہ وسلم۔ دعا گو ہاں اللہ پاک شہدائے اسلام دیا قبرہ پہ کروڑا رحمت و نازل فرمائے، آجدائے عظیم الشان اور فقید المثال جلسہ بسلسلہ شہدائے اسلام کانفرنس، میں دعا گو ہاں جنہ ساتھیاں پائیا اس کانفرنس دے اندر حصہ پایا، تعاون کیتا ہے، مشورہ دیتا ہے، کھانے دا بندوبست کیتا ہے، اور محترم جناب قاری محمد یاسین صدیقی صاحب
اس مسجد دی انتظامیہ اور محترم ساڈے بھائی قاری عبدالرزاق ساجد صاحب دیگر انہاں دے رفقا معاونین اس مسجد دے نمازی اہل محلہ اہل علاقہ طلباء علماء اللہ پاک سب دیاں محنتاں کاوشاں محبتاں اللہ اپنے دربار اندر قبول فرما کے باعث برکت اور باعث نجات بنا دے وے۔ تواڈے علم دے اندر ہوئے گا گزشتہ دنوں ملک پاکستان دے اندر کچھ لبرل قسم دیاں عورتاں انتہائی گندے ذہناں والیاں انتہائی گندے دماغاں والیاں انتہائی گندے لباس والیاں انتہائی گندے جذبات والیاں بے وقوف کم عقل اور لعنت دیا مستحق عورتاں انہاں ایک مارچ کڈے ہے جنہوں نام دیتا ہے آزادی مارچ دا، جدے اندر مطالبہ ایک کیتا گیا ہے یہ جی سانو بے حیائی کرن اندر حق دیتا جائے، اسی ننگیاں پھریے، اسی کلباں چے نچیے، اسی جسم تے لباس رکھیے تے باوے نہ رکھیے، شراباں پیویے، سرے عام چوکاں چے زنا کریے، سانوں کو روکن والا نہ ہوئے، پاوے ساڈا باپ ہوئے دور کر دیتا جائے، ساڈا ویر ہوئے دور کر دیتا جائے، ساڈا خاوند ہوئے دور کر دیتا جائے، سانوں کو روکن والا نہ ہوئے، سانوں کو پچھل والا نہ ہوئے، اسی بے حیائی پلاواں گیاں، میں کیا جتے اہل حدیث ہوئے تے علامہ احسان تے حبیب الرحمن تے شہدائے اسلام دے روحانی فرزند ہون اس ملک دی اندر بلا بے حیائی اسی عام ہون دے آنگے اور گاج کے بولو عام ہون دے آنگے، اسی انشاءاللہ بے حیائی نو جتیاں مار کے کٹانگے اور اسی انشاءاللہ اے ملک پاکستان ساڑھے شہداء نے حضرت علامہ شہید رحمت اللہ علیہ یزدانی شہید رحمت اللہ علیہ عبدالخالق قدوسی محمد خان نجیب احسان الحق شہید محمد عالم شہید محمد سلیم شہید رحمت اللہ علیہ اسا اینا دے خون اور قربانیاں نو رائے گا جان دے آنگے اور گاج کے بولو یار رائے گا جان دے آنگے جب تلک اہل حدیث زندہ نے نا اسی انشاءاللہ حیات درس دے آنگے اسی حیات پیغام دے آنگے اسی حیات گلی گلی نگر نگر بستی بستی جیوے میرے شہداء پیغام پہنچا گئے اسی اس مشن نو اگے لے کے چلیں گے سنیے ذرا ان عورتوں دے مطالبات اور میں دسنا چاہنا اوہ یار اسلام نے عورت نو عزت ملی ہی اسلام دی وجہ تو میں کیونکہ اسلام تو پہلے عورت نو کمی اور گھٹیا اور نیچ اور ٹکڑے ٹکڑے کر کے زندہ دفن کیتا جاندہ سے پھر اسلام آیا عزت
عزت مل گئی، وقار مل گیا، تحفظ مل گیا، سیکورٹی مل گئی، اخلاق مل گیا، اس عورت نو مقام مل گیا۔ توجہ رکھنا، بڑی محبت دے نال اج دا پیغام سننا۔ میں قرآن پاک چو سب تو پہلے تیرے سامنے رکھنا چاہنا، اسلام نے کس طریقے دے نال عورت نو تحفظ دیتے، اور میں اس بغیرت، اس لعنتی ماروی سرمت کا مخاطبہ، جہاں میرا پیغام اگر سن رہی ہے، میں یہ پیغام آج کل ہر جگہ پہ پہنچا رہا، تو لعنتی ہے، کل بھی لعنتی سے، موٹی چربی والی لعنتی مستحق کے تو آج بھی لعنتی ہے، کل بھی لعنتی سے، کیونکہ جس بغیرت نے حضرت سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ باحیا ساکیہ مزکیہ قاریہ محدثہ ماں دی عائشہ دی شان اندر نازیبہ گفتگو کی دیئے، اسی ایتے تے کروڑ لعنت بھیجنے، کروڑ، اور گاج کے بولو یار کروڑ، اوچی بولو کروڑ لعنت پہ۔ آئیے قرآن پاک سنیے ذرا، فرمایا کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون۔ بڑی محبت دے نال اور بڑے پیار دے نال آج دا پیغام سننا، اپنے دل و دماغ دیاں تختیاں تے لکھ کے لے جانا، اور اپنے دلاں دے اندر حیا پیدا کرنا، اپنی عقل دے اندر حیا پیدا کرنا، اپنے دماغ دے اندر حیا پیدا کرنا، اپنے جسم دے اندر حیا پیدا کرنا، اپنے معاشرے دے اندر حیا پیدا کرنا، اپنے گھراں دے اندر حیا پیدا کرنا، اپنیاں توجہ اپنیاں عورتاں دے اندر حیا پیدا کرنا۔ توجہ رکھنا، غور کر دے جانا، میں تینوں دسنا چاہنا، اس عورت نہ مخاطب ہونا چاہنا جیڑی عورت کہندی ہے سانو حق نہیں ملیا، سانو آزادیاں نہیں ملیا، سانو تحفظ نہیں ملیا، سانو سیکورٹی نہیں ملی۔ آنا میں دسنا چاہنا کیویں کر کے تحفظ ملے ہے، سونیاں میں مثال دے کے سمجھانا چاہنا۔ ادھر میرے بلوے کو نہ ویر کے دیو پاسیو، توجہ رکھنا یار، جیڑی قیمتی چیز ہوئے نا، جیڑی قیمتی چیز ہوئے نا، انہوں آپا سنبھال کے کر دے اندر پردے چٹام کے رکھنے آن۔ جیڑی گندی چیز ہوئے نا، جیڑی جناب والا بیکار چیز ہوئے نا، والا انہوں کو اپنے کر دے اندر رکھ دے، نہیں رکھ دیا انہوں دے جناب کوڑے چے سٹے آ جاندے، انہوں دے چونک چے سٹے آ جاندے، انہوں دے ردی دی ٹوکری چے سٹے آ جاندے، انہوں دے گندیاں نالیاں چے بہا دیتا جاندے۔ سونے ہاں ساڑھے نزدیک عورت قیمتی ہے، ساڑھے نزدیک اسلام دے نزدیک عورت بڑی انمول رشتہ ہے۔ عورت پڑھتا، عورت دا معنی ہی پڑھتا ہے، عورت دا معنی ہی پڑھتا ہے، عورت دا معنی ہی پڑھتا۔ توجہ، عورت سنبھالن دی چیز ہے، عورت پڑھتے اندر رہن والی چیز ہے، عورت گھر دی چار دواری چے پھپ دی ہے، عورت
عورت گھر دی ملکہ رہ کے پھبدی ہے عورت چوکاں تے نہیں چوراہیاں چ نہیں بازاراں چ نہیں گلیاں چ نہیں مرداں چ نہیں فیکٹریاں چ نہیں او سونیا مرداں چ غلط ملت ہو کے پھبدی نہیں بلکہ ایسی عورت لعنتاں بھیجیاں جاندیاں نے جڑی اپنے آپ نوں بے پردہ کر کے اپنے آپ نوں جناب والا گلما کھول کے اپنا گلا ڈھلا چھڈ کے اپنے جسم تو پردہ لا کے اپنے جناب والا سر تو دوپٹہ اتار کے کسی پینٹ پا کے کسی شرٹ پا کے جڑی چوکاں چے آوے اسی انہوں گندی سمجھنے اسی انہوں بد چلن سمجھنے اسی انہوں بے غیرت سمجھنے میں تینوں دسنا جانا اسلام نے عورت نو تحفظ کی دیتا ہے اسلام نے عورت نو سیکورٹی کی دیتی ہے سب تو پہلے میں قرآن پاک جو تینوں دسنا جانا اللہ پاک اپنے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے سینے تے قرآن آ رہے آئے قرآن اتر رہے آئے فرمایا کل المؤمنین یغضوا من ابصارہم فرمایا سونیا اعلان کر دیو مومناں دے اندر مومن مرداں نو کہہ دیو اپنی نگاہاں نو چکا کے رکھنا ہے اپنی نگاہاں چے حیا پیدا کرنا ہے اپنی آنکھ چے حیا تے شرم پیدا کرنی ہے اللہ فرمایا وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ فرمایا اپنی شرم گاواں دی حفاظت کرنی ہے ذَلِكَ أَزْكَىٰ لَهُمْ فرمایا اے تواڈے واسطے بہتر اے تواڈے واسطے پاکیزگی ہے اے دے اندر تواڈے واسطے للہیت اے دے اندر تواڈے واسطے کامیابی ہے اے دے اندر تواڈے واسطے تقوی اے دے اندر تواڈے واسطے پرہیزگاری ہے ان اللہ خبیر بما یصنعون فرمایا اے نہ سمجھی تیری آنکھوں تے سارے ویکھ سکتے نے پر تیرے دل نو کوئی نہیں جاندا آسمان تو آواز آندی ہے فرمایا اسی ساریاں خبراں رکھنے سانو ہر تیری ہر حرکت دا علم ہے سانو تیری ہر گل دا علم ہے اس واسطے مرد بیٹھے ہو جوان بیٹھے ہو بزرگ بیٹھے ہو نوجوان ساتھی بیٹھے ہو میں توانو آیاتاں پیغام دینا چاہنا ایتھے اللہ پاک نے مرد نو حکم دیتا ہے ایتھے اللہ پاک نے مذکر نو حکم دیتا ہے ایتھے اللہ پاک نے مومنہ نو حکم دیتا ہے فرمایا تساں اپنیاں نظراں چکا کے رکھنیاں نے کنہ کولو یعنی کہ عورت تے گندی نگاہ نہیں پانی غیر محرم وال تکنا نہیں سونیا یہ سب تو پہلا تحفظ ہے عورت نو تحفظ ملے ہے عورت نو سیکورٹی ملی ہے عورت نو پاسبانی ملی ہے توجہ رکھنا آنکھ چے حیا دماغ چے حیا دل چے حیا پیدا کرنے غور کرتے جانا ایتے میں قرآن پاک جو تینوں پہلی گل دسی ہے نا اور تھوڑا جیا اگے آنا اینا جناب والا اینا عورتاں نے رولا کی پایا ہے اے جناب کہندیاں نے اے جی ویکھو جناب سانو حق نہیں ملیا سانو حق دیتا جاوے سانو مرد نالوں تھلے رکھیا گیا ہے مرد دے برابر کیتا جاوے آنا
سونیا میں بڑی محبت نہ دس رہا ہاں اوے پیغام پہنچا دے اج دا پیغام پہنچا دے اپنے گلیاں محلیاں عورتاں خانداناں فیملیاں دے اندر اے پیغام پہنچا دے عیاداں پیغام پہنچا دے اور عورت نو دس دے خواتین نو دس دے انہاں دی اسلام دے اندر عزت کی مقام کی فضیلت کی رتبہ کی شان کی مقام کی عظمت کی تاکہ عورت نو پتہ لگ جائے میں تینوں دسنا چاہنا یورپ دی اندر یہودیاں دے اندر ہوتے جناب والا اے حکم دیتا جاندہ ہے مرد بھی کمائے عورت بھی کمائے مرد بھی فیکٹریاں چے جاوے عورت بھی فیکٹریاں چے جاوے مرد بھی دکاناں تے کام کرے عورت بھی دکاناں تے کام کرے پاویں جویں دا مرضی لباس پا کے آوے پاویں انہوں درندے نوچ جان پاویں اودے تے گندیاں مکھیاں بے جان پاویں انہوں جناب والا او دی عزت تاکدار ہو جائے انہیں چوکاں چھے ہونے انہیں فیکٹریاں چھے ہونے پر میں قربان جاواں اسلام تو صدقے جاواں اسلام نے کی فرمایا ہے اللہ پاک نے ڈیوٹیاں لائیاں نے فرمایا خبردار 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 بی بیو اور تو تسا اپنے گھر دے اندر رہنے وَقَرْنَا فِي بُيُوتِ كُنَّا فرمایا تسی اپنے گھران دے اندر ٹکیاں رہو تسی اپنے گھران دے اندر رہنے باہر نہیں نکلنا اور میں تینوں نبی پاک دی حدیث سناواں میرے تیرے مرشد پاک جناب محمد اچھی آنکھو یار گل دی سمجھ آ رہی ہے کوئی نہ صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا اور تو سننا ذرا فرمایا جڑی عورت کر دی چار دیواری چھے رہن دیئے اپنی عزت دے آپنوں دا خیال کر دیئے حفاظت چھے رکھ دیئے فرمایا جنہ گھر دے اندر روے گی نا انہ رحمان دے قریب ہوئے گی انہ تقوی میں زیادہ ہوئے گی اونا رب دے نیڑے روے گی توجہ میں تے پھر انج کمانگا جڑی عورت کر دے اندر رہن دیئے انج کہہ لینا او آج دے دور دے اندر ولی آئے اور جے نماز پڑھ دیئے پڑھتا کر دیئے کرتے اندر رہن دیئے روزے رکھ دیئے خامن دی فرما برداری کر دیئے کرتے اندر رہن دیئے او آج دے دور دی ولی آئے تے او جو بھی دعا کرے گی رب مندہ جائے گا کیونکہ اور رب دے قریب رب دے نیڑے وے توجہ رکھنا اور دوسرے پاسے آ جانا جڑی عورت جناب کرو نکل دیئے کدی بازاراں دے اندر کدی گلیاں دے اندر کدی چوکاں دے اندر کدی مرداں دے اندر او تا انجام کیے نبی پاک نے فرمایا ہے اس عورت دے جناب والا اس عورت نو شیطان بڑا خوبصورت بنا کے بڑا پیارا بنا کے بڑا بابا کے لوگاں دیا نظرہ چے پیش کر دے پھر جنی دنیا کیونکہ اے عورت بھاپ سج کے نکل دیئے بھئی اے اپنے آپنوں میک اپ چلے کے بڑے گندے تے سونے لباس باگے تاکہ لوگاں دی توجہ دی مرکز بن سکے ایک حدیث سے اندر آیا ہے نبی پاک نے فرمایا ہے جنی دنیا جننے لوگ اس عورت نگاہ پان گے نا انہیں لوگاں نالو دا زنا لکھیا جائے گا او دا زنا دا گناہ لکھیا جائے گا آہن میں تینوں اگلی گل سمجھاواں یورپ نے آکھیا عورت باہر نکلے اسلام
اسلام نے آکیا عورت گھر دے اندر رہے، ملکہ بن کے رہے، رانی بن کے رہے، شہزادی بن کے رہے، گھر دی مالکن بن کے رہے، اپنے گھر دی اندر رہے، مرد دی خدمت کرے گا، کتے باپ دی صورت دے اندر کرے گا، کتے پیر دی صورت دے اندر خدمت کرے گا، کتے جناب خاون دی صورت دے اندر خدمت کرے گا، کتے بیٹے دی صورت دے اندر خدمت کرے گا۔ عورت گھر رہے، مرد نو اسلام نے فرمایا ہے اور تیرے ذمے میں ایدہ کھانا بھی، ایدہ پہننا بھی، ایدی خوراک بھی، ایدی تعلیم بھی، ایدی تربیت بھی، مردہ تیرے ذمے میں۔ آئے آئے یار عورت نو گھر دے اندر سکون دیتا ہے تے اسلام نے دیتا ہے، عورت نو مقام دیتا ہے تے اسلام نے دیتا ہے۔ ہن تھوڑا دے آگے چلنا ایک ہور رولا بڑا پیندا ہے، دیکھو نا رولا ایک ہور بڑا پیندا ہے، اے جی دیکھو نا سانو اسلام نے کی حق دیتا ہے، وراثت چوں تے لڑکے لے جاندے نے۔ میں تینوں دسنا چاہنا اوے مرد نو صرف وراثت چوں جائیداداں چوں صرف اپنے ماں باپ والو حصہ ملدا ہے، حق ملدا ہے، پر عورت نو اپنے ماں باپ والو بھی اور اپنے سسرال والو بھی اپنے خاوند والدین والو بھی حق ملدا ہے۔ ہن تھوڑا جہا اگے آنا اگلا سٹیپ انہاں نے رولا پایا، شور پایا، اے جی دیکھو نا میرا جسم تے میری مرضی۔ میں کیا کملیے تیرے جسم تے کوئی ٹھکدا بھی نہیں، تیرے جسم تے کوئی ویندا بھی نہیں، تینوں تے دنیا جتی مار دیے، تیرے جسم وال کوئی با یا برد نہیں ویکھے گا، تو آندی برنی ہے میرا جسم تے میری مرضی۔ اور کملیے تو دے آدھیاں مرضیاں اپنے جسم تے آدھیاں مرضیاں جلانی ہے پہ، تو تے اپنے جسم نو موٹاپے تو بھی نہیں بچا سکتی۔ ہن میں تو آٹے کولوں جواب لینا چاہنا، اب بڑی محبت دی نال مینوں اس گل دا جواب دینا، اور ویر کے والیا اس گل دا جواب دینا، یار جسم کدی امانت ہے۔ ایڈی ہولی آواز تو آڈی ہوئی، کدی امانت ہے؟ اور سارے بولو یار کدی امانت ہے؟ اللہ دی امانت جڑا نام بولے میں سمجھاں گا وہ حصہ کوئی نہیں پاؤ کے گیا، ایک کدی امانت ہے۔ اللہ دی امانت اے آنکھ دیتی تے رب دیتی، اے کان دیتے تے رب دیتے، اے دماغ دیتا تے رب دیتا، اے جناب ہاتھ دیتے تے رب دیتے، لتاں دیتیاں تے رب دیتیاں، اے سارا جسم رب دی دینے۔ تو آنیے میرا جسم تے میری مرضی، میں تینوں کہنا چاہنا ہاں، میں تینوں پیغام دینا چاہنا، اپنی مرضی نال تو کھا نہیں سکتی، اپنی مرضی نال تم پی نہیں سکتی، قاضیاں مرضیاں تیریاں شوگر ہو جائے ڈاکٹر منع کر دے تو کھا نہیں سکتی، انہیں اپنے جے کھائیں گی تے مر جائیں گی، جسم تے کیڑے پہ سکتے نے، جسم رب دی امانت جڑا دماغ ٹھیک دے سکتا ہے، اوہ پاگل بھی تے بنا سکتے نا، جڑا زبان ٹھیک دے سکتا ہے، اوہ گونگیاں بھی تے بنا سکتے نا، جڑا کان ٹھیک دے سکتا ہے، اوہ بولا بھی تے بنا سکتے نا، جڑا ہاتھ دے سکتے نا، وہ ہاتھاں تو فارغ بھی کر سکتا ہے، ٹنڈا بھی تے بنا سکتے نا، جڑا لتاں تے پیر دے سکتا ہے، وہ اپا اٹ لنگڑا تے لولا بھی تے تینوں بی بی بنا سکتا ہے۔ میں اونا بی بیاں نو پیغام دے رہے آواں، اس واسطے سونے ہو تسی بھی گل سنو، رب دا شکر ادا کریا کر، رب دا شکر ادا کریا کر، رب نے اے نعمتاں دتیاں نے، انہاں تے مرضی رب رحمان دی چلے گی۔ ہن اگلی گل سن لینا، ایک سٹیپ بھی ہو گیا، جسم رب دی عطا، رب دی امانت اے دے تے مرضی کدی، سارے بولو کدی،
اللہ دی مرضی چلے گی میرے رحمان دی مرضی چلے گی اور توڑا دے آگے چلنا آج جناب کتے لاک ڈاؤن دا سامنے کتے کرونے دا سامنے اور پچھلے سال گزشتہ سال اینا بی بیاں نے مارچ کیتا اینا بی بیاں مارچ کیتا رب دی پکڑائی اینا رولا پایا ساڑا جسم تے ساڑی مرضی رب دی پکڑائی تے کرونا آیا جس بی بی نے کدی زندگی چھے پڑھتا نہیں سی کیتا جڑی پڑھتے تو جان چھڑان دی سی جڑی آن دی سی دل دا پڑھتا ہے جڑی پڑھتے نو بدنام کرن دی کوشش کر دی سی میرے رحمان نے آسمان تو آواز آئی تُسی کون ہوندیاں تو آٹی کی اوقات پڑھتا نہ کرو میں تو آٹے منہ تے اج دے چپو چڑھاواں گا تُسی لا نہیں سکو گیا جے لاؤ گیا تے تو انو مرم دا خدشہ ہوئے گا تو آٹے دلاں تے انج دا خوف پیدا کر دیاں گا مارچے نہ آجوی کڑے آئے اے بی بیاں بے شک کو ڈاکٹر کو لبرالے کو کیویں دیئے ہر کسے نے اپنے منہ تے چپو جاڑے آئے ماسک پایا ہویا ہے اے رحمان نے پوایا کا دی مرضی ہے اور میں تینوان ہن لا کے وکھانا ماسک لا کے وکھا کیویں لائے گی جے تو نہیں لائے گی تے تینوں مرن دا خطرہ ہے جے نہ لائے گی تے پھر تے رب دی مرضی تیرے تے چل دیئے پھر تو اپنی مرضی دی مالک نہیں پڑھدا کر لے پڑھدا اے جی جدوں میں پیغام دیتا مولوی صاحب کہندے نے تا پڑھدا کرو نا اور تو پڑھدا کرو اے اگوں کہن گیا مولوی جی کیویں دی گل کردے ہو کتے پرانا کلچر کتے پرانا دور 1400 سال پہلے والا لنگ گیا ہے ہن کو نمی گل کرو نمی داستان سناؤ آج پڑھدے دی لوڑ کوئی نہیں دل دا پڑھدا ہے اسی والا کو گندیاں والا کو مرد گندہ نہیں کملیے تو نہیں جان دیئے تے کنے درندے کنے ویسی کنے آفز دے پجاری لگے پھر دینے جنہاں دے کہن دے دعا جے کر دی پھرنی ہے ہونا ہی تینوں نوچ کے چلے آ جانا ہے ہونا ہی تیرے جسم نو کھا کے چلے آ جانا ہے ہونا ہی تیرے جسم نو استعمال کر کے ردی دی ٹوکری چے ٹیشو پیپر دی طرح استعمال کر کے سٹ جانا ہے اور کہا دیا مرضیاں آئے جی پڑھدا کرو دل دا پڑھدا ہے میں تینوں دسنا چاہنا ماں اپنی امی ماں جی عائشہ صدیقہ اور کائنات دی سب تو با آیا خاتون با کردار خاتون زاکیہ مزکیہ پاکیزہ اے ماں عائشہ صدیقہ جدے آیادیاں گوائیاں رحمان دیتیاں نے جدے آیادیاں گوائیاں میرے مالک دیتیاں نے حضرت ماں جی عائشہ صدیقہ دا آیا حضرت سیدہ زہرا دا آیا حضرت جناب حفصہ دا تیرے سامنے آیا رکھنا چاہنا نبی پاک دیاں بیٹیاں دا حضرت رقیہ پہ ام کلثوم تے زینب دا تیرے سامنے آیا رکھنا چاہنا ہائے ہائے یار دسنا والا اینا خاتونہ نال فد کے کون با آیا ہے والا اینا دے دل اونے ایک پاسے ادوں دے مرد نے جنہوں سے آبی کے آ جانا ہے ایک پاسے عورتاں نے جنہوں سے آبی آگ کے آ جانا ہے جنہوں دے بارے آسمان تو اعلان ہویا ہے میں اس گل دا جواب دینا پہ ویکھو نا مولوی صاحب پڑھدا تے دل دا دسنا اونا دے دلاں نالوں تیرے دل چنگے ہو گئے تیرے دل چ کالخ ہے تیرے دل چ کوڑے تیرے دل چ گندگی ہے اونا دے دل پاک تے صاف شیشے وانگو صاف جنہاں دے بارے اعلان کیتا ہے میرے رحمان نے فرمایا اولئک الذین امتحن اللہ فی قلوبہم فرمایا اونا دے دل پاک نے میں ادما کے ویکیا پاکیزہ دل تقوی والے پرہیزگاری والے دل نے اب اٹھنا بیٹھنا بند کر دیو توجہ رکھو غور کرو ذرا
غور کرنا، ماحول نہ خراب کرنا، غور کرنا ذرا انہاں دے دل پاک نے، پاک نے، او پاک باز ہستیاں، جنتی ہستیاں، ہائے آ جنتی ہستیاں، جنتی ہستیاں صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے۔ اچھی آگو اللہ وے صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے، صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے، کہ تیرا بھی رب کی جنت میں محل تیار ہو جائے، اور جو تھے عمران، جو تھے عمران اجرت میں اب سوئے ہیں پہلو میں، اگر شک ہو، اگر شک ہو تو روزے پر نظر ایک بار ہو جائے۔ صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے، نبیوں میں رسولوں میں محمد ہی چنیدہ ہے، صحابہ بھی ملے چل چل کے کہ یہ یار ہو جائے۔ او اچھی آکھو، او بار والے ہو تسی بھی آکھو، بڑے ٹلے پائے گئے ہو۔ صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے، نبی پاک دے او صحابہ سر جنہاں دے دل پاک آسمان تو آواز آندی ہے، فرمایا یا ایو النبیو کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفور الرحیم۔ سبحان اللہ سبحان اللہ، قرآن پڑھنا پیا، آسمان تو آواز آندی ہے، سونیاں اعلان کر دیو، سونیاں اپنی بیویاں نو، مومناں دیاں بیٹیاں نو، انہاں صحابیات نو حکم دے دیو، پردے دا آرڈر کر دیو۔ مفسرین نے لکھیا ہے جڑے ویلے آرڈر ہویا نا، جڑے ویلے آسمان تو رحمان دا پیغام آیا نا، اللہ پاک نے آرڈر دیتا، یار کائنات سب تو پاک دلاں والیاں صحابیات نے، اور کائنات سب تو پاک باز مرد نے جنہاں تو انہاں نے پردہ کیتا ہے، اور صاف دلاں والیاں نے، صاف دلاں والیاں تو پردہ کیتا ہے، اور پاک باز ہستیاں نے، پاک باز ہستیاں تو پردہ کیتا ہے۔ کیوں کیتا ہے؟ کیونکہ رحمان دا حکم آ گیا ہے۔ مفسرین نے لکھیا ہے انہاں عورتاں نے ساری رات کپڑیاں دے ٹکڑے ٹکڑے جمع کر کے جناب والا اپنے واسطے چادراں سلائی کیتیاں نے، اور چادراں دا اہتمام کیتا ہے۔ اور دسنا میں تینوں
پوچھنا چاہنا وا جی او پاک پالستیاں پردہ کر دیاں نے پیاں تے تینوں پردہ کر دیاں پیڑ پینی ہے اور تینوں کیڑی بیماری لگ دیئے پردہ کر دیاں اور پردہ کریا کر بی بیے عورتیں پردہ کریا کر اپنے آپ نو سنبھال کے رکھیا کر میں تینوں دسنا جانا وا میرے تیرے مرشد پاک جناب محمد اوہ اچھی آنکھو یا او گل دی سمجھ آؤں دی جب کوئی نا اے نا ہوئے اتوں تو ہی لنگ جاوے پتہ ہی نا توجہ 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 سونے نبی پاک دا گرانا حضرت عبداللہ ابن مکتوم نبی پاک دے سے آپی نے رضی اللہ تعالیٰ عنہ نبی نا سے آپی اکھاں تو نظر کوئی نہیں آؤں اے جنابے والا ایک دن نبی پاک دے گرانے چے آئے نے جنہیں میرے آئے نا حضرت سیدہ عائشہ تے حضرت سیدہ افسا اوہ جناب پردہ کوئی نہ کی ایسے آبی چلے گئے نبی پاک فرماندے نے فرمایا تُساں پردہ کیوں نہیں کیتا اے میں آج تو نہیں کہنا چاہنا اے یار تُسی بھی پوچھیا کر اپنی بیوی نو پوچھیا کر اپنی بہن نو پوچھیا کر اپنی ماں نو پوچھیا کر کتے جا رہی ہے کتوں آ رہی ہے کدوں جا رہی ہے کدوں آ رہی ہے اے دیکھو جناب فلاں چیز کتوں آئی ہے اے دیکھو موبائل کتوں آیا سوال کریا کر پوری راتی کریا کر تو افس تے آ کر ایک ایک چیز تے ایک ایک اٹھن بیٹھن تے نظر رکھیا کر سونیا کیونکہ رحمان نے تیری ذمہ داری لائی ہے نبی پاک فرماندے نے تساں پردہ کیوں نہیں کیتا سونیا اینو کیڑا نظر آوندا ہے نبی پاک فرماندے نے تانوں تے نظر آوندا ہے نا تسی پردہ کرو تسی پردے اندر رہو یارے میں بحکم نبی پاک اپنیاں بیویاں نو دین دینے بے آنا پھر پردہ کرا لے اور شری پردہ کرا لے اے جی میرے تیرے کرانے آنچے چلتا کیے معاشرے سے چلتا کیے علماء کرام بیٹھے ہوئے ساڑھے معاشرے سے چلتا اے جی جناب جنہے میرے مامے دا منڈاوے پوپی دا منڈاوے خالہ دا منڈاوے آ جانا تیرا اپنے کار سیدھا اندر ہی لنگ گیا تیرا آوے پرا لگ دے دیر لگ دے جڑے ویلے عورت میں ہن اپنے تواڈے جڑے معاشرے دے اندر مذہبی گھراں دی گل کرنا پیا اے تے جناب جڑے ویلے باہر نکلن نہ عورتاں پردہ کر لین گیاں جدوں گھر دے اندر کوئی بھی باہروں آ رہا ہے کزن آ رہا ہے چاچے دا منڈا مامے دا منڈا پھپھی دا منڈا خالہ دا منڈا آ رہا ہے اے جی ایک کزن اے پرا ہی لگ دے اے دے کول والا کیڑا پڑھ دے نا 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 سونیو پڑھتے دا مطلب پردہ کرنا اور پڑھتے دا مطلب پردہ کرنا شری پردہ ہر غیر محرم تو پھر پردہ کرنا اپنے آپ نو پردے سے ڈھانپ کے رکھنا ہے جڑی عورت پردہ نہیں نہ کر دی ابو داؤد شریف دی روایت نبی پاک نے فرمایا جڑی عورت تے پردہ فرض ہو جائے جڑی عورت تے پردہ تے نماز فرض ہو جائے وہ سمجھدار ہو جائے جوان ہو جائے فرمایا اگر وہ عورت پردہ نہیں نہ کر دی اللہ پاک دی نماز قبول نہیں کر دے میرا رحمان دا کوئی بھی نیک عمل قبول نہیں کر دا اور پردہ کر لے پردہ کرا لے ویکی کتے دیوس نہ بن جائے اور ویکی کتے دیوسیت مدے میں جو پڑھیا نہ جائے اہلن و سہلن مرحبا قاری محمد ہارون یاسر بگوی صاحب تشریف لائے ہیں ویلکم موسٹ ویلکم کیا بات خوش آمدید بڑی گال کمال میں نہ تو چھوٹا ویرہ توجہ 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 غور کرنا دعا کر اللہ حاضری قبول فرمائے یار ایڈے ٹھنڈے مینوں تے ٹھنڈے ہی لگ دے ذرا وہاں اللہ حاضری قبول فرمائے بھائی اڈے بھی نہیں گرم ہوئے اللہ حاضری قبول فرمائے
ارے میں کرنٹ لانا تو چیک کرنا کنے کو گرم ہو تسی توجہ رکھنا غور کر دے جانا آخری باتاں بڑی محبت دے نال سماعت فرمانا میں تینوں دسنا پہ اپنی ہمشیرہ نو پردہ کرا بیوی نو پردہ کرا ماں نو پردہ کرا بیٹی نو پردہ کرا جے پردہ نہیں نہ کرے گی یاد رکھی تو دیوس بن جائے گا دیوس دی سزا بڑی وڈی ہے اور دیوس بہت وڈا لفظ ہے بہت وڈا عزت دار بندے واسطے بہت وڈا لفظ ہے اس واسطے پردہ کرا میں ڈیٹیل چ نہیں جانا چاہتا ہاں میں انہاں عورتوں مخاطب ہو کے کہنا چاہنا وا جنہاں آزادی مار دیاں دعائیاں دتیاں ہوئیاں نے اے کدی سیدہ فاطمہ سیرت فاطمہ پڑھ لے کون فاطمہ آج جناب اے عورت کہندی ہے میرا جسم میری مرضی میں تینوں خاتون جنت حسن و حسین دی ماں سیدہ فاطمہ مولا علی حضرت شیر خدا دی زوجہ محترمہ سیدہ فاطمہ دی گل سناواں آخری ٹائم تے وصیتاں کر دیاں نے پیا کدھر حضرت اسماء بنت امیس نال مشورہ کر دیاں نے پیا مشورہ کیے اسماء جی میں چاہنی میرے جسم تے آج تک کسی غیر محرم دی نگاہ نہیں پئی میں چاہنی میں دنیا تو جاواں تے میرے کفن تے بھی کسی غیر محرم دی نگاہ نہ پئی کسی غیر محرم دیاں نظرہ نہ پہ جا کتے حضرت علی آئے حضرت علی دے سامنے حضرت سیدہ فاطمہ نے اے کائنات دا حسین جوڑا اوے کیسے معاملات چشمے پلک منظر تک دا ہوئے گا آئے آئے حضرت سیدہ فرما دیا نے اے پیارے علی جی میں اب تو لمکان کوشش کیتی ہے کہ تواڈی نا فرمانی زندگی چ نہ کرا اب تو لمکان میں تانوں کدی گلا تے شکوا نہیں ہون دیتا یہ پھر کیتے وعدہ کھاتا ہو گیا ہے تے اللہ واسطے اپنی فاطمہ نو معاف کر دیا ہے کیونکہ مینوں میرے بابا محمد نے کرو رخصت کرن لگیا اے فرمایا سی فاطمہ علی دی خدمت کری علی دی خدمت کری علی دی فرما برداری کری میں ہفتوں الامکان کوشش کی دیئے کہ پھر بھی کتے وعدہ کاٹا ہو گیا ہوئے تے میں نو معاف کر دیا رہے آئے کون سیدہ فاطمہ تے نال فرما دیا نے فرمایا ہے پیارے علی جی میرے جسم دے آج تک کسے غیر محرم دی نکاح نہیں پئی آج دی عورت آندی ہے کیا سادی خاص کوئی نہیں کیا سانو لوڑا کوئی نہیں کیا سانو توڑا پہ مجبوریاں کوئی نہیں اور دسنا سیدہ فاطمہ نو لوڑا کوئی نہیں سان کیا سیدہ فاطمہ نو کسے کم دیا مجبوریاں کوئی نہیں سان پس اس خاتون نے اپنے آپ نو سنبھال کے درس دے دیتا ہے ایک مثال دم کر دیتی ہے ایویں تے نہیں نا اللہ پاک نے جنتی عورتاں دی سردار بنانا اللہ اللہ حضرت فاطمہ فرما دیا نے اے پیارے علی جی میں اطول مکان جنابے والا کوشش کی دیئے جب وعدہ کاٹا ہوئے تے معاف کر دیا جے میں میرے جسم دے کسے غیر محرم دی نگاہ نہیں پئی تے جڑے ویلے میں دنیا تو ٹر جاواں پیارے علی جی میرا جنازہ رات دی تاریکی سے اٹھایا جے اور رات دی تاریکی سے فاطمہ دا جنازہ اٹھایا جے کیونکہ میں نہیں چاہتی کہ فاطمہ دے جسم تے کسے جسم تے نظر نہیں پئی تے میں نہیں چاہتی کسے دی کفن تے بھی نظر بیٹھ کسے دی غیر محرم دی نگاہ فاطمہ دے کفن تے بھی بیٹھ جائے میں نہیں چاہتی اے فاطمہ میرے
نبی پاک دی بیٹی حضرت سیدہ فاطمہ آنا میری مائے تے بہنے ایویں دا حیا پیدا کر لے ایویں دی شرم پیدا کر لے ایویں دا پردہ کر لے اور جانو میں اے پیغام دیندا رہواں گا میں اے دعوت سناندا رہواں گا گلی گلی کیونکہ شہداء دے مشن اسی تو جاندے رہواں گے اور میں پیغام دیاں گا اے اسٹیج اہل حدیث دا اسٹیج اے معیاری اسٹیج اس اسٹیج تو پیدل گلاں نہیں نکل دیاں اے تو نفرت دیاں گلاں نہیں نکل دیاں اے تو محبت دا پیغام نکلدا ہے اے تو اخوت دا پیغام نکلدا ہے اے تو فرقہ واریت نو روکن دا پیغام نکلدا ہے اے تو محبت دا پیغام نکلدا ہے اے تو کتاب و سنت دا پیغام نکلدا ہے اے تو توحید و سنت دا پیغام نکلدا ہے اسی اسٹیج دا مذاق نہیں بنن دیاں گے اور کانوں بنن دئیے اور یار پوچھو نا میرے اکابرین کو جنہاں اپنے خون دیاں ندیاں بہا دتیاں اس اسٹیج واسطے یار اج مینوں تے تینوں اے بنیا بنایا لب گیا اسٹیج مولانا عبدالرزاق صاحب بزرگ بیٹھے مولانا ارون صاحب بیٹھے دیگر علماء کرام دیاں لینا لگیاں نے یار میں انہاں نوں مخاطب کر کے دسنا چاہنا ہوں سونے ہو سانو تے بنیا بنایا اسٹیج لب گیا ہے اور کدی حبیب الرحمن یزدانی شہید دے بچیاں کولوں پوچھیا کر جنہاں اپنے باپ دیاں جدائیاں برداشت کی دیاں اور میرے یزدانی نے اس اسٹیج واسطے اپنے بچے ذبح کرا لے اپنا سب کچھ تن من تن قربان کر دیتا دسنا اور کیویں میرا دل کرے میں اس اسٹیج تے بیٹھ کے دا مذاق بناواں یا اینو ہلکا سمجھا اس اسٹیج دی اس معاشرے دے اندر اول نمبر پوزیشن اور اسی اس پوزیشن نو اسی اس معیار نو گرن نہیں دیاں گے جب تلک علامہ ظہیر دے بیٹے زندہ دینا روحانی بیٹے علامہ پروفیسر ساجد میر حافظہ اللہ تعالیٰ دے روحانی فرزند زندہ نے جب تک یزدانی شہید رحمت اللہ علیہ دے روحانی فرزند زندہ نے اسی اس سٹیج دے معیار نو گرن نہیں دیاں گے اسی اس سٹیج دا معیار اچھا کر کے رکھاں گے اور پاوے سالو اپنی کرتنا کیوں نہ کٹوا دینیاں پہ آپ پاوے سالو اپنے بچے کیوں نہ قربان کر دینے پہ آپ پاوے سالو اپنی اولادہ کیوں نہ بھاگیاں پہ جا آپ پاوے سانو اپنے کرانے کیوں نہ چھڑ دینے پہ اور ایسی اس سٹیج واسطے قربانیاں دیاں کیونکہ میرا قائد حضرت علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ یار اپنا جسم چھلنی کرا گئے اس سٹیج دا معیار بنا دیا اے علامہ حبیب الرحمن یزدانی شہید اے یار اپنے آپ نو قربان کر گئے اس سٹیج دا معیار بنا دیا اور میرا عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ قربانیاں دے گئے اس سٹیج دا معیار بنا دیا اور جنہ بڑیاں قربانیاں دیتیاں نے اور میرے محمد حسین شیخ پوری اس سٹیج دا معیار بنا دیا سونے قربانیاں دے گئے دنیا تو چلے گئے آپ تیرے علاقے کی پہچان جیت جان مولانا شریف الہٰبادی یار جڑے اپنے بچیاں نو یتیم کر گئے اس سٹیج دا معیار بنا دیا اے لوگوں راتاں دے سفر کرنے کو آسان نہیں اور لوگوں اسٹیجاں تے آ کے واز کرنے اور نظر بندیاں دا سامنا کرنا لوکاں دے مینیاں دا سامنا کرنا سونے کو آسان کم نہیں مولانا شریف الہٰبادی اور دے کئی بزرگ اور جنہاں نے اپنی جناب والا زندگیاں قربان کا چھڑیا اس سٹیج واسطے دسنا میں کیویں اس معیار نو گرن دیا اور اسی اس معیار نو اچھیا رکھن دا عزم کر چکیا گرن نہیں دیاں گے آج جیڑا گران دی کوشش کرے گا آپ گر جائے گا جیڑا مسلک اہل حدیث کے اسٹیج تے معیار نو بلند کرن دی کوشش کرے گا میرا مالک اونو بلند کر دے گا نعرہ تکبیر شہداء اسلام علامہ احسان الہی ظہیر شہید رحمہ اللہ علیہ جب تک
سورج چاند رہے گا، علامہ تیرا نام رہے گا، حضرت مولانا قاری آصف نذیر محمدی صاحب۔ ہوئے سٹیج مذاق واسطے نہیں سونیا، مذاق واسطے نہیں، ہوئے تے محبت واسطے وے۔ اس سٹیج تو کتے قرآن دی دعوت، اس سٹیج تو کتے توحید دی دعوت، اس سٹیج تو کتے سنت دی دعوت، اس سٹیج تو کتے حدیث دی دعوت، اس سٹیج تو کتے جناب والا مخلص بن دی دعوت، اس سٹیج تو کتے جناب والا روزے دی دعوت، اس سٹیج تو کتے نماز دی دعوت، اس سٹیج تو کتے زکاة دی دعوت، اس سٹیج تو کتے جناب والا حدیث دی دعوت، اس سٹیج تو کتے نبی پاک دی عظمت دی دعوت، نبی پاک دی عظمت دا اعلان، اس سٹیج تو کتے اہل بیت دی عظمت دا اعلان، اس سٹیج تو کتے صدیق دی صداقت دا جھنڈا لہرایا جاندا ہے، اس سٹیج تو کتے فاروق دی عدالت دا جھنڈا لہرایا جاندا ہے، اس سٹیج تو کتے عثمان دی حیا دا جھنڈا لہرایا جاندا ہے، اس سٹیج تو کتے مولا علی شیر خدا دی شجاعت دا جھنڈا لہرایا جاندا ہے، اس سٹیج تو کتے حسن و حسین دو پھل انہاں دی جناب عظمت شان دا جھنڈا لہرایا جاندا ہے، اس سٹیج تو نبی پاک دے صحابہ دی عظمت دا پرچار کیتا جاندا ہے، اس سٹیج تو کتے ماں عائشہ تے حیات دا درس دیتا جاندا ہے، اس سٹیج تو نبی پاک دی صحابیات دے مقام تے عظمت نو بیان کیتا جاندا ہے، اس سٹیج تو اہل بیت دی عظمت نو بیان کیتا جاندا ہے، اس سٹیج تو امن دا پیغام نکلدا ہے، اس سٹیج تو محبت دا پیغام نکلدا ہے، اس میرے اسٹیج تو اس سٹیج تو اس سٹیج تو کتے حضرت سیدہ زہرا حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا انہاں دی عظمت دا جھنڈا لہرایا جاندا ہے۔ سونیا اسٹیجوں میں اسی جب تلک زندہ رواں گے اس سٹیج دا معیار بنا کے رواں گے، جب تلک زندہ رواں گے آپ پہنکن والے پہنک دے رہے، کو صدیق دی صداقت پہ پہنک دے، کوئی ماں عائشہ دی عظمت پہ پہنک دے، کوئی نبی پاک دی گستاخی کر دے، کتے 12ویں سلمت کتے دے نال دیا بے غیرت عورتاں جا میں پیغام دینا چاہنا، جب تلک عزیز زندہ رواں گے صحابہ دی عظمت بیان کراں گے، صدیق تے صدیقہ دی عظمت دا جھنڈا لہراندے رواں گے۔ ہاتھ چوک گیا کو انشاءاللہ آخر تے میں ترانہ پڑھ جانا چاہنا، منو تا گل میری ساری سچیے، اجے آواز نہیں آئی توجہ، میں دیکھنا کیڑا صدیقی ہے، کیڑا علامہ احسان الہی شہید دا روحانی فرزند، میں دیکھنا کیڑا یزدانی شہید دا روحانی فرزند، میں دیکھنا کیڑا علامہ مولانا شریف الہ آبادی دا روحانی بیٹا بیٹھا ہے، میں محبت نہ تینوں اٹھانا بھی جانا، حضرت صدیق اکبر دی صداقت، صدیقہ کائنات صحابہ دی عظمت، نبی پاک دی عظمت اور صحابیات دی عظمت تے دفاع اندر تینوں اٹھانا بھی چاہنا، تیرا حصہ پوانا چاہنا، آج رات شاید سادہ اے بولنا، سادہ اے دفاع کرنا، محبت دا پیغام دینا شاید رحمان قبول کر لے تے تیرا میرا نجات دا ذریعہ بن جائے۔ اللہ اللہ گل سنیا جے ذرا، منو تا گل میری ساری سچیے، ساری سچیے اور گل میری ساری سچیے، منو تا گل میری ساری سچیے، ساری سچیے اور گل میری ساری سچیے، اچیا نہ بابا وچو سارے صحابہ وچو، اچیا نہ بابا وچو سارے صحابہ وچو، ایسا دے بابا دی سرداری سچیے، منو تا گل میری ساری سچیے،
ساری سچی ہے گل میری ساری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے اور ڈنڈی نہ مارنا حصہ ضرور پانا محبت دا حصہ میں تیرے نال انج کر کے گل کرنی چاہنا سونیا میں بڑے بڑے تھاواں تے ترانہ پڑھ چکے ہاں پورے پنجاب چ چل رہا ہے اوکاڑے چ پڑھیا سیالکوٹ چ پڑھیا لاہور چ پڑھیا قصور چ پڑھیا ٹھڈیاں چ پڑھیا تیرے علاقہ چ پڑھیا اج میں تینوں ویکھنا چاہنا تو کنا گوڑے جے محبت نہ حصہ پانا تو کنا صدیق کی نوکری کرنا اج میں تینوں ویکھنا چاہنا او تے بڑا بڑا لوکاں محبت دا اظہار کیتا ہے اج میں ویکھنا چاہنا تو کتنی بھی محبت کرنا سونیا میں تینوں انج کر کے دسنا چاہنا توجہ رکھی اج جناب پارلیمنٹ ہاؤس دے اندر جڑے ویلے عمران خان آوے نا پی ٹی آئی والے کھڑے ہو جاندے نے پوچھیا جائے کعبے میں اسی اپنے لیڈر دے استقبال واسطے کھڑے ہوئے ہاں جڑے ویلے زرداری آوے نا او تے جناب ایم پی ایم این اے کھڑے ہو جاندے نے کعبے واسطے اسی جناب والا اپنے لیڈر دے استقبال واسطے کھڑے ہوئے ہاں نواز شریف آوے جڑے ویلے آوے نا او تے جناب والا نون لیگ والے نو تلیا کرو نون لیگ والے جناب والا ایم پی ایم این اے کھڑے ہو جاندے نے کعبے واسطے اسی اپنے لیڈر دا استقبال کر رہے ہیں اج میں اپنے لیڈر واسطے کھڑے ہوندے نے اج میں تینوں کھڑا کرنا چاہنا ہاں حضرت صدیق اکبر دی صداقت تے دفاع واسطے کھڑا کرنا چاہنا تاکہ کل قیامت کا دن ہوے ماں عائشہ ویکھ کے کہے میرے بابا صدیق دی عظمت تے صداقت دا دفاع کرنے والا نوکر آ گیا ہے تاکہ ماں عائشہ ویکھ کے کہے میرے بابا صدیق دی عظمت تے صداقت دے دفاع چ کھڑا ہونے والا آ گیا ہن میں جملہ مکمل کراں تے سارے کھڑے ہو جانا کوئی بھی بندہ بیٹھیا نہ رہے حصہ پانا منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے گل میری ساری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے گل میری ساری سچی ہے اچھیاں دا بابا وچوں سارے صحابہ وچوں اچھیاں دا بابا وچوں سارے صحابہ وچوں اچھیاں دا بابا وچوں سارے صحابہ وچوں ایسا دے بابا دی سرداری سچی ہے تکبیر شان صدیق اکبر شان صدیق اکبر مولانا حسن نذیر محمدی صاحب منو تا گل میری ساری سچی ہے ساری یارا تو یار خفا نہیں ہو سکتے یارا تو یار خفا نہیں ہو سکتے بکرے انہاں دے راہ نہیں ہو سکتے یارا تو یار خفا نہیں ہو سکتے بکرے انہاں دے راہ نہیں ہو سکتے آقا دے یار پیارے منو سارے تے سارے پڑھ